السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ دوستو، میں میاں سلیم اور تسیں میرا یوٹیوب چینل دیکھ رہے او ویہلا چودھری۔ ویور، اج دی ویڈیو شروع کرن توں پہلے جناب تسیں ساڈے چینل نوں سبسکرائب کر لو تے نالے بیل آئیکن نوں پریس کر لو۔ تے اج دوستو، ساڈی دعا اے کہ اللہ پاک تہانوں خیر و عافیت نال رکھے اور ہمیشہ خوش رکھے۔ دوستو، اج اسیں نا اک شادی تے جانا اے تے ذرا دعوت شعوت اے تے فیر تہانوں انشاءاللہ اوتھے وی وزٹ کراواں گے۔ تے نالے ساڈے نال مسجد دا کم ہو رہیا اے، ٹائلاں شائلاں آئیاں ہن تے ٹائلاں لوا لئیے تے گیٹ شیٹ وی آیا، اوہ وی تہانوں دکھانے آں۔ مسجد دی ٹائل آئی اے۔ ایہہ مسجد دی ٹائل آئی اے جی۔ مسجد دے واش روم لانی اے تے وضو والی جگہ تے، تے ٹائل پہنچ گئی اے۔ مستری وی اج آئے تے اج لگ رہی انشاءاللہ۔ لو جی دوستو، ہن شادی تے جا رہے آں۔ ایہہ پورے جناب دوست، ایہہ حاجی صاحب وی نال نیں اج ماشاءاللہ، تے حافظ قمر صاحب، تے ایدھر جناب اپنا میاں سیف الرحمن صاحب وی۔ سیف الرحمن صاحب، سامنے آؤ فیر۔ تے اسیں جناب شادی تے جا رہے آں اج۔ ایہہ ہن ولیمے تے فیر اوتھے ملاقات کردے آں تے انشاءاللہ فیر ملاں گے۔ تے شادی تے جا کے تہانوں، شادی تے جا کے تہانوں شادی وزٹ کراواں گے۔ تے ایہہ تھوڑی دیر اسیں ہن نا جا رہے آں، بس پہنچن والے آں۔ پہنچن والے آں۔ تے نالے شادی تے جان واسطے نا بائی گل اے جی، ساڈے چینل نوں سبسکرائب کرو، فیر تہانوں اسیں شادی وزٹ کراواں گے۔ تے ہن جا رہے آں انشاءاللہ۔ تے ساڈے چینل نوں سبسکرائب کرو تے اور لائک کرو، بیل آئیکن نوں پریس کرو۔ دوستو، جا رہے آں، بس شادی تے پہنچن والے آں، نزدیک آ گئے ہن۔ تے انشاءاللہ باقی اوتھے پہنچ کے فیر نا تہاڈے نال ملاقات کردے آں۔ تے ہاں، سامنے دکھاؤ جی ذرا، سامنے آ۔ کرسیاں والی نہیں بنانی۔ خالی کرسی۔ ہاں، بھئی پتہ ہووے بندے بیٹھے نیں۔ ایہہ نہ ہووے بھئی اگلے آکھن عمران خان دا جلسہ، خالی کرسیاں۔ خالی کرسی دکھا۔ اپنے موبائل تے بنا لیندے یار۔ اپنے موبائل تے بنا، اوہ بنا کے بندہ کوئی لے کے آ۔ شاید بہہ کے شاید۔ موبائل دا سیٹ۔ چاچا موبائل والے میں۔ اُرے کر، میں بناؤنا۔ چھڈ دے۔ صاحب، توں اوداں گلاں کر رہیا، ایہدا رزلٹ چیک کر توں۔ چولا مارنا ایدھر ویکھ۔ چولا مارنا۔ کاکا دا نے۔ استاد جی ایتھے سارے موبائل آپو اپنے چیک کرا رہے آ، تسیں دیکھ سکدے آ ناظرین و حاضرین۔ فیر ایہہ کہندا جی میرے موبائل دا رزلٹ ٹائٹ ہو گیا۔ پچھ توں یار، میں کہیا میں اپنا موبائل کڈھ لیا، چل بس کر ہن۔ کرسیاں تے اثر پے گیا، سکرین تے تھوڑا پیا۔ کتھے؟ کھڑی جگہ۔ ایان، ایان، پیچھے سائیڈ۔ مٹی اٹھ گئی۔ جنہاں ہتھ بیٹری مک گئی، اوتھے لے گئی۔ نہیں جی۔ ہاں، لے آؤ۔ لو جی، ڈرون وی بنا رہیا ویڈیو، اسیں ڈرون دی بنا رہے آں ویڈیو۔ ہاں۔ ہاں جی، ڈرون ساڈی بنا رہیا، اسیں ڈرون دی بناؤندے آں۔ سٹیج تے بیٹری ہے نا۔ ہاں۔ کدھر؟ وہ جب بازار گیا لے آؤں گا یار، ساتھ لے جاؤں آپ کو؟ نہیں، میں لے آؤں گا آپ کے لیے۔ جب لے آؤں گا، ٹھیک ہے؟ آندا ہی ہو جائے کہ مینوں وی لے۔ بڑی فرمائش پاتی ہے۔ ہاں بھائی۔ ریموٹ بھی۔ آپ نے کیا لینا ہے؟ آپ نے کیا لینا ہے؟ کیا لینا ہے آپ نے؟ وہ لینا ہے؟ بھائی، اسی کو پکڑو۔ ٹھیک ہے؟ یہ اس کو پکڑ لو، یہ تمہارا۔ ہاں، یہ اسی کو پکڑ لو اور لے جاؤ۔ ٹھیک ہے؟ ساتھ وہ بھی دینا، ریموٹ بھی دینا۔ یہ بچہ۔ بندہ کھڑا ہے۔ بہت شرارتی بچہ ہے بھائی، بہت شرارتی بچہ ہے۔ ہاں، ادھر دیکھو۔ ہاں، ادھر دیکھو۔ کیا لینا ہے؟ بہت شرارتی بچہ ہے۔ ڈرون لینا ہے؟ اچھا، چلو ڈرون لے دو اس کو بھائی۔ لو جی، حاجی صاحب کھانا شانا کھا لیا، چاہ وی پی لئی ہن۔ تے ہن خدا حافظ۔ ہیں؟ ہاں، ہن بس شادی ختم ہو گئی۔ بھانڈے چکو، تسیں جاؤ، اسیں وی جائیے۔ اللہ حافظ۔ لو جی، اسیں شادی تے گئے آں، بس گیٹ we fit کر دتا۔ ہاں جی، ماشاءاللہ زبردست فٹ ہو گیا گیٹ جی، سدھا۔ ماشاءاللہ۔